جے کر کرم تیرے ول نظر ماراں، میرا کوئی وی عمل ایس تل ناہیں۔ پانی، اگ، ہوا تے رزق وافر، اک ساہ دا وی مالکا مل ناہیں۔ تے کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی۔ جی اوئے۔ میری عمل کتاب نوں تھل ناہیں۔ جو جو ہین سردار کرتوت میرے، او تینوں کوئی وی مالکا بھل ناہیں۔ او کسے صفحے تے سطر نہیں نیکیاں دی، میری عمل کتاب نوں تھل ناہیں۔ جو جو ہین سردار کرتوت میرے، او تینوں کوئی وی مالکا بھل ناہیں۔ تینوں کوئی وی مالکا بھل ناہیں۔ ایہہ قرآن کلام خداوند دا۔ سبحان اللہ۔ ایہہ قرآن کلام خداوند دا، آیا نبی تے اگوں کونین پڑھیا۔ سبحان اللہ۔ کملی والے دے حکم تھی مسلماناں، نال شوق اینوں دن رین پڑھیا۔ تے کسے ممبر مصلے تے سیج اتے، او کسے تخت اتے نال چین پڑھیا۔ پڑھیا انج نہیں کسے سردار سائیاں، او جیویں نیزے تے سخی حسین پڑھیا، جیویں نیزے تے سخی حسین پڑھیا۔ پچھیا پانی نوں توں کمال نعمت، ہر روح تیری دامن گیر لگے۔ پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ او پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ اسماعیل دے جدوں میں قدم چمے، او زمزم ہو شفا تاثیر لگے۔ ہن حشر تک سائیں سردار روواں، او میرے نال نہیں لبھے شبیر لگے۔ میرے نال نہیں لبھے شبیر لگے۔ تیری کیمیا نظر دا فیض سائیاں، بنی جگ اتے آبرو میری۔ بالکل۔ تے جدوں تساں سرکار پسند کر لئی، بے شک۔ مٹی ہو گئی اے سرخرو۔ توں میری۔ تے میں ککھ وی نہیں، سرکار لکھدے نیں، او تیرے کرم دے دان احسان سارے، ٹری نیک راہیں جستجو میری۔ او میں سردار تے ککھ وی نہیں، لاج رکھ لئی اے توں میری۔ لاج رکھ لئی اے توں میری۔ جنہوں در حضور پر نور اتے تے ٹووا عجز دا ڈھون دا ول آ جائے، جھولی اوہدی امید دی نہیں خالی، جنہوں بوہے کھلون دا ول آ جائے۔ او محتاج نہ ظاہری بناوٹاں دے، او جنہوں قلب نوں تون دا ول آ جائے، اوہنوں عقل دی لوڑ سردار کی اے، او جنہوں عشق وچ رون دا ول آ جائے، جنہوں عشق وچ رون دا ول آ جائے۔ ایس گل نوں وی کدی سمجھیا ای، ایس گل نوں وی کدے سمجھیا ای۔ کیہڑی گل؟ کہ دھرتی ول کیوں نظر ستاریاں دی، آفتاب مہتاب پرتاب ہو کے پئے ونڈدے تاب چمکاریاں دی۔ تے قسم رب دی ایہناں نوں دید الفت، طیبہ نگر دے پاک نظاریاں دی۔ او پئے منگدے بھیک سردار سائیاں، کملی والے دے پاک دواریاں دی۔ کملی والے دے پاک دواریاں دی۔ تے چنگا بنن دی رکھنا اے طلب جے کر، سنگ مان جا کے دلاں چنگیاں دے، انگ والیاں لین پچھان لوکی، کھرے لبھدے نہیں بے انگیاں دے۔ تے سچے دلوں جے رو فریاد کریے، پردے کج لیندے سائیں ننگیاں دے۔ ذکر حق تھی دل سردار رنگی، او فائدے ککھ نہیں چولیاں رنگیاں دے۔ فائدے ککھ نہیں چولیاں رنگیاں دے۔ خوش رہے، خوش۔ کہ جے نہ یار مناؤن دا چج ہووے، پیر عشق دے راہ وچ پائی دا نہیں۔ منہ موڑیاں عشق نوں لاج لگدی، پیر پٹ کے پچھاں نوں آئی دا نہیں۔ تے صبر شکر دی لباں تے مہر لا کے، ستم سہی دا شور پائی دا نہیں۔ خوش رہ۔ او دیوانیاں عشق دے راہ پے کے، بھاویں جان جاوے گھبرائی دا نہیں۔ بھاویں جان جاوے گھبرائی دا نہیں۔ ہائے، اوتھے ٹھیک آ۔ کی حال اے؟ ایتھے سامنے کر کے منو تینوں کہ یار، 20 کلیاں تے اوہ کتے دا کتے 2 میلاں توں دو کو اک بول، میں وی آ لاں۔ آکھ۔ ہاں۔ سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے تے اوڑک وتھاں پئیاں۔ اوئے جنہاں باجھ اک پل نہیں ساں رہندے، واہ، واہ، واہ۔ شکلاں یاد نہ رہیاں۔ بلے، بلے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اللہ حیاتی کرے۔ واہ جی۔ ایتھے پچھے کر لے اینوں ذرا نا۔ او صاحب عمل خاموش ہو پان مقصد۔ صاحب عمل خاموش ہو پان مقصد، تے جنہاں گجنا اے انہاں وسنا نہیں۔ سینے یار دے غم نوں تھاں دے کے، جنہاں رو لینا انہاں ہسنا نہیں۔ ہووے عشق بلالی تے چیخاں اندر، او جنہاں من لینا انہاں نسنا نہیں۔ رولا پان سردار وجود خالی، تے جنہاں پا لینا انہاں دسنا نہیں۔ جنہاں پا لینا انہاں دسنا نہیں۔ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! یا علی! راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، ایتھے اڑی کر گئے جیہڑے اڑے نہیں او۔ تے سونے صاف دی قدر صراف کردا، کنڈی تلدے کچ دے کڑے نہیں او۔ انہاں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جو سڑے نہیں او۔ تے کھری جنس جس بھا بازار وکدی، اس مل تے پہنچدے دڑے نہیں او۔ ہن سنن والی گل۔ تے جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پکے او ویکھدے کھڑے نہیں او۔ مورکھ جنہاں دے نال توں شان تالیں، ایتھے ترکڑی، ایتھے ترکڑی تڑے نہیں او۔ رمز الف دی کیویں سردار پاون، او جیہڑے میم دروازیوں وڑے نہیں او، جیہڑے میم دروازیوں وڑے نہیں او۔ جس ویلے بندے نوں قبر چ رکھدے نیں نا، تے اوہ بندے دے دلوں نا اک ہوک نکلدی اے، اوہ کی اے؟ سرکار لکھدے نیں کہ سیک سیک کے جنہاں نوں مر گیا میں، اج صدراں وارن تے آ گئے نیں، لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن۔ اج کفن سنوارن تے آ گئے نیں۔ تے پھڑی باناں وچ ہنیریاں دے، او پھڑی باناں وچ مصیبتاں دے، پھڑی باناں وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سیک سردار مویا، او قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ تے تاراں کھچ وجود دے ساز دیاں، تاراں کھچ وجود دے ساز دیاں، ساہواں اپنے راگ ویراگ دارو، چھیڑو پاک دے آسرے چھیڑ چھیڑی، بیلا اپنے نفس دا جھاگ دارو۔ کوڑے نفس تے زین توکلی دی، رکھ اپنی ڈور تے واگ دارو۔ او سوں جائے سردار تے فعل تیرا، او چوکیدار تے آکھدا جاگ دارو۔ واہ، واہ۔ چوکیدار تے آکھدا جاگ دارو۔ تے جدوں کاملاں ہتھ مہار دئیے، جدوں کاملاں ہتھ مہار دئیے، فیر پرکھ نہ اوکھ سکھل دی آ۔ میں توں دا نہیں وجود رہندا، جدوں ذات اندر ذات رلدی آ۔ تے ضائع کریں نہ قیمتی ساہ تیرے، دنیا کھیڈ ساری گھڑی پل دی آ۔ دانشمند جے سائیں سردار سمجھن، او فیر گل اچی تیری گل دی آ۔ فیر گل اچی تیری گل دی آ۔ جے کر جاگنا ای جاگ لئی لبھ کامل۔ بالکل۔ او جے کر جاگنا ای جاگ لئی لبھ کامل، اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ جے کر جاگنا ای جاگ لئی لبھ کامل۔ بنا مرشداں راہ نہیں ہتھ آؤندے۔ جے کر جاگنا ای جاگ لئی لبھ کامل، اوہنوں ہتھ پھڑا کے جاگیا کر۔ تے بوہے غیر دلیلاں دے بند کر کے، ذکر فکر جگا کے جاگیا کر۔ سبحان اللہ۔ تے نقشہ پیر دا سامنے رکھ کے تے آنسو درد بہا کے جاگیا کر۔ او لگ جائے گی جاگ سردار سائیاں، اپنا آپ مٹا کے جاگیا کر۔ اپنا آپ مٹا کے جاگیا کر۔ تے اوہدے بنن سارے۔ اوہدے بنن سارے۔ اوہدے بنن سارے۔ اوہدے بنن سارے، اوہدا ہون مشکل۔ اوہدا ہے جیہڑا اوہدا جگ ہووے، اوہدا ہے جیہڑا اگوں جو اوہدا، سر اوس دے شان دی پگ ہووے۔ تے پتہ لگدا یار قربانیاں دا، ہیٹھ خنجر تسلیم جے رگ ہووے۔ چمن پیر سردار پیار والے، او بھاویں یار دی گلی دا سگ ہووے۔ تے شکوہ عام زمانے دے لباں اتے۔ کی شکوہ ہے؟ ہر بندہ شکوہ کر رہیا ہے۔ کی شکوہ کر رہیا ہے؟ کہ شکوہ عام زمانے دے لباں اتے، اگے وانگ درویشی مولائی نہیں رہی۔ قصہ ختم اولیائی دانائی والا، کسے مشکل دی مشکل کشائی نہیں رہی۔ پر میں صاف آکھاں ایہہ تے غلط جھگڑا، کدی حق دی گل چھپائی نہیں رہی۔ اوہو ساقی میخانہ سردار اوہو، ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ تے ہاسا موت تے زندگی رون اندر، رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ ہاسا موت تے زندگی رون اندر۔ جس طرح میاں صاحب نے لکھیا، رونا دل دا میل گواوے تے وچھڑے یار ملاوے۔ تے سونہہ رب دی کدے روون والا بے مراد نہ جاوے۔ ہاسا موت تے زندگی رون اندر، رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ باطن جنہاں نے یار دا سبق پڑھیا، کدی جھگڑیاں دے اتے گجدے نہیں۔ ہن جیہڑے نال سرور بھرپور ہو گئے، لکھ ڈگے مارو کدی وجدے نہیں۔ روزہ حج نماز سردار سائیاں، جے کر عشق نہیں کسے چج دے نہیں، جے کر عشق نہیں کسے چج دے نہیں۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جہان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ تے کسے گل دے نہیں محتاج رہندے، جاچ جنہاں نوں گل دی آ جاندی۔ گل ول جے سائیں سردار ہووے، او بڑی دور دی سیر کرا جاندی، بڑی دور دی سیر کرا جاندی۔ تے گل سمجھ خدا دا واسطہ ای، گل گل اندر پیدا راز کردی، گل یوم الست تے طور طیبہ، گل کعبیاں پئی پکار کردی۔ حجرے دل دے بیٹھ یقین آسن، گل گل پئی ادا نماز کردی۔ گل والا جے گل سردار دسے، او گل وچ ہوا پرواز کردی۔ گل وچ ہوا پرواز کردی۔ اوتھے بیٹھ، ہائے ہائے ہائے، اوتھے بیٹھ جتھے تیری سوجھ خاطر، نیک ہستیاں دی نیک مت ہووے۔ نیک مت ہووے۔ رت ہوندیاں پت سنبھال رکھیں، اندر زندگی دے جت ست ہووے۔ تے ذرا سوچ ہر ساز بے سوز ہوندا، جے کر اکھڑی پکھڑی کت ہووے۔ کنڈے لگدا نہیں سردار سائیاں، او رکھی جس دو بیڑیاں لت ہووے۔ کہ جنہاں ڈالیاں دے ثمر ہون مٹھے، جنہاں ڈالیاں دے ثمر ہون مٹھے، سائیں غور کر کے رہندے تکدے نیں، تے پھل والیاں لین سنبھال لوکی، بے سانبھ ہوندے بوٹے اکدے نیں۔ تے اوہناں گاہک وجا کھڑکا لیندے، جھل سیک آوی جیہڑے پکدے نیں۔ کچے ہون خوار سردار سائیاں، او مارے ہوئے جو وہم تے شک دے نیں۔ مارے ہوئے جو وہم تے شک دے نیں۔ تے گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ ملنگا شعر سنن والا ای۔ اک وقت آؤنا کسے لاہ لینی۔ ہائے، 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 بالکل، ہائے۔ ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای۔ الفی پہن توں جدوں فنا لینی۔ تے کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین او روح سردار سائیاں، او جنہاں وقت آخر واہ واہ لینی، جنہاں وقت آخر واہ واہ لینی۔